کہ آمینہ دلال جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. تو بات اگر زمین دی دھرتی تے کو افضل ترین شخصیت ہے تے او حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی. ابو بکر آپ دی کنیت ہے، عبداللہ آپ دا نام ہے. ایک کنیت ابو بکر بھی ہے، ایک کنیت جیڑی ہے لقب جیڑا وہ صدیق بھی ہے، پھر عتیق بھی ہے. عبداللہ آپ دا نام اصل نام عبداللہ ہے، اور آپ دے باپ دا نام جیڑا ہے وہ ابو قحافہ ہے. آپ دی ماں دا نام ہے ام خیر. 142 احادیث دے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ راوی نے، اور یہ وہ شخصیت ہے جن نے پیغمبر دی تصدیق کرن تو بغیر ہی کلمہ پڑھے. کسی نے نبی دی تصدیق کی تھی، کسی نے پیغمبر دے معجزات نو ویکھیا، نبی دے اخلاق نو ویکھیا، نبی دی سیرت نو دیکھیا. لیکن ابو بکر وہ شخصیت ہے کہ میرے آقا علیہ السلام ابو بکر دے سامنے اسلام دی تعلیم نو پیش کیتا ہے تے اگو دوجی گل ہی نہیں کیتی، اسے ٹائم ہی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وہ شخصیت ہے جن نے کفر دے دور چ بھی اللہ دی ذات نہ شرک نہیں کیتا. ابو بکر صدیق وہ شخصیت ہے جن نے کفر دے دور چ کبھی بدکاری نہیں کیتی، شراب نہیں پیتی. ابو بکر وہ شخصیت ہے جن نے کفر دے دور چ گمراہی دے دور چ بھی جوا نہیں کھیلیا. ذرا توجہ فرمائیے، یعنی جہلیت دے دور چ جڑے گناہ دیگر صحابہ رضوان اللہ علیہم اجمعین اسلام لے آن تو پہلے کر دے رہے، انہاں گناہاں دے تذکرے جدو نبی دے سامنے بیٹھ کے کیتے. کیا محبوب جی میں تے گمراہی دے دور چ کفر دے دور چ مٹی دے بت بنا بنا کے پوجدا رہا. ایک صحابی دے بارے چاہندا ہے، آندا میں اپنا خدا لے کے نکلیا، میرا خدا گھر بھول گیا، رات دے اندر میری عبادت دا ٹائم ہو گیا، مٹی گلی نہ لبے، میری اٹھنی نے پیشاب کر دیتا، مٹی گلی ہو گئی، میں او دا رب بنایا، انہوں پوجیا، پھر میں اگے چل پیا. محبوب جی جدو میں اگے گیا پھر میری عبادت دا ٹائم ہویا، میرے کو رب کو نہیں سی، میں آپ پیشاب کر کے مٹی گلی کی تھی، او دا رب بنا کے انہوں پوجیا. ایک آیا جی میں کفر دے دور چ بدکاری کردا رہا، ایک آیا میں جی چوری بڑی کی تھی. مختلف گناہ لے کے آئے تے شورٹی یہ لیندے نے کہ محبوب جی تسی یہ سانو تسلا دیندے ہو کہ آخر کلمہ پڑھاں گے تے اللہ ساڈے پہلے گناہ معاف کرے گا. نبی علیہ السلام دی زبان نبوت حرکت آئی، فرمایا ان الاسلام یہدم ما کان قبلہ. میرے صحابیوں جیڑے تساں گمراہی دے دور چ گناہ کیتے نے، کلمہ پڑھن تو بعد رب نے سارے گناہاں تے معافیاں دے کلم پھیر چڑھے. لیکن صدیق و شخصیت جن نے گمراہی دے دور چ نہ چوری کیتی، نہ شراب پیتی، نہ بدکاری کیتی، نہ شرک کیتا. میں آگے چل کے ایک واقعہ تھانوں سنانا. صدیق و شخصیت جدا گمراہی دا دور بھی پاک اور اسلام دا دور تے اگے ہی پاک ہے. اور ابو بکر دا معنی پتہ کی؟ حیران ہو جاؤ. اللہ نو زمین دی دھرتی تے دو نام بڑے پسند نے، ایک عبداللہ اور ایک عبد الرحمان.
نام کی ہے؟ وہ بولو تو صحیح کی ہوا جی، نام کی ہے عبداللہ، نام کی ہے عبداللہ نام ہے، ہائے ہائے، عبداللہ کا معنی کی اللہ دا بندہ، تے کنیت کی ہے ابو بکر۔ ابو بکر کنو کیا جاندہ ہے؟ جڑا نیکیاں دا باپ ہوئے۔ دنیا دی کوئی نیکی ایسی نہیں جڑی ابو بکر صدیق چ موجود نہ ہوئے۔ صدیق کنو کیا جاندہ ہے؟ بولو ہاں نہیں، صادق دا معنی سچا ہوتا ہے، صدیق دا معنی سچا نہیں، صادق دا معنی سچا ہے۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل انہو کان صادق الوعد، حضرت اسماعیل صادق سچے نبی۔ لیکن ابو بکر نو صدیق اس واسطے آندے نے، صدیق دا معنی ہے جڑا کردار دا بھی سچا ہوئے، گفتار دا بھی سچا ہوئے۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیقا نبیّا، حضرت یوسف علیہ السلام جدو جیل چو باہر آئے، مصر دیاں عورتاں دے بارے کی کیا سی؟ جدو پیغام بھیجیا بھی جیل چو تھانو رہائی مل گئی، تے حضرت یوسف علیہ السلام نے کو پیغام کی دیتا ہے میں اس وقت تک جیل دی تاریخ کوٹری چو باہر نہیں آنا جب تک وہ مصر دیاں عورتاں میرے کردار دی گواہی نہیں دین گیاں۔ تے مصر دیاں عورتاں نے پھر کی کیا؟ یوسف ایوہ الصدیق، یوسف کردار دا بھی سچا ہے، گفتار دا بھی سچا ہے۔ اور صدیق کیا یہ انہوں جاندہ ہے جڑا کردار اور گفتار دوہاں چیزاں دا سچا ہو۔ اگے لفظ ہے، لقب ہے عتیق، عتیق کنوں کیا جاندہ ہے؟ جڑا جہنم کو لو آزاد ہو، انہوں عتیق آندے۔ نام عبداللہ، کنیت ابو بکر، لقب صدیق اور عتیق۔ آئیے میں قرآن دی جڑی آیت مقدسہ نو پڑھے ہیں نا، لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء، یہ آیت کدوں نازل ہوئی؟ اٹھائیے تفسیر کبیر امام رازی دی، روح المانی علامہ علوسی دی، مولانا شفیع الرحمان دی معارف القرآن، تفاسیر دا مطالعہ کیجئے۔ یہودیاں دا بہت بڑا ادارہ ہے، ایک یہودی عالم تقریر کر رہے ہیں، انہیں اپنی تقریر دے دوران بعد کئی مسلمانہ دا رب فقیر ہے، اسی غنی ہیں۔ حضرت ابو بکر صدیق کو صدارے دے اگوں دی گزر رہے ہیں، کل نہیں، کوئی نال نہیں۔ جدو انہاں دے کان چ آواز پئی، اے مجمع نو چیرتے ہوئے وہ یہودیاں دے عالم تک پہنچے، جیڑا ایک گل کہہ رہا ہے کہ مسلمانہ دا رب فقیر ہے، اسی غنی ہیں۔ حضرت ابو بکر نے آن کے ماری او دے منہ تے چپیڑ، تھپڑ ماریا، بڑا وزنی تھپڑ، اتھے کوحرام مچ گیا یہودیاں، سارے یہودی کٹھی ہو کے نا نبی علیہ السلام کو آ گئے، کہنے لگے جی تھوڑے یار ابو بکر نے ساڈے عالم نو چپیڑ ماری۔ حضرت ابو بکر صدیق نو بلایا گیا، ہاں بھی ابو بکر تھپڑ ماریا جی، مارے کیوں؟ فرمایا جی انہاں دا عالم گل کہہ رہے اسی مسلمانہ دا رب فقیر ہے، اسی غنی، تے میری ایمانی غیرت نے گل سن کے گوارا نہ کیتا، میرے ایمان نے بات اللہ دی توہین برداشت نہ کی تھی، میں انہوں تھپڑ مارے۔ فرمایا ابو بکر کوئی گواہ ہے؟ اللہ رسول نہیں۔ یہودی کہنے لگے ایسا گل کہی نہیں، یہودی مکر گئے، ساری یہودیت ایک پاسے، تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے۔ فرمایا ابو بکر کوئی گواہ ہے وے، یہ تے انکار کر رہے نے، اسی ایک گل آکھی نہیں۔ فرمایا محبوب جی میرے کو گواہ تے کوئی نہیں سی، میں کلا ہی سا۔ فرمایا جی ابو بکر گواہ نہیں تے پھر تھپڑ کھان واسطے تیار ہو جا، اے عدالت محمد دی ہے، اے دنیا دی عدالت نہیں۔
اے عدالت کی دی اونچی بولو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. دنیا دیاں عدالتاں چ نا انصافیاں ہو سکدیاں نے. مینوں تے حدیث یاد آئی فاطمہ نامی عورت بنو مخزوم قبیلے دی بی بی ہے. انہیں چوری کر لئی. یہ قبیلہ بڑا اونچا ہے. آمینہ دے لال کو مقدمہ آ جاندا ہے. فرمایا اے فاطمہ نامی عورت دا ہاتھ کٹیا جائے گا. قبیلے والے سارے کٹھے ہو کے آ جاندے نے. آندے نے گل لے وے ساڈی عورت دا ہاتھ نہ کٹو, ساڈے خاندان دی نک جڑی او کٹ جائے گی. محبوب جی کوئی دیت دسو, کوئی جرمانہ یا کوئی ساڈے لے کوئی خدمت ہے ہور دسو. اسی پیسے بھی دے دیاں گے, جرمانہ بھی ادا کر دیاں گے. سونیا ہور بھی جو کہندے اسی کر دینے ہاں, لیکن ساڈے خاندان دی عورت دا ہاتھ نہ کٹو. آمینہ دے لال فرماندے نے لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا. اوے تے فاطمہ مخزومی خاندان دی ہے. اگر محمد دی اپنی بیٹی جمی فاطمہ بھی ہوندی او بھی چوری کٹ دی, میں او دا بھی ہاتھ کٹ دیندا. آقا فرماندے نے ابو بکر تھپڑ کھان واسطے تیار ہو جا, اگر تیرے کو کوئی گواہ ہے تے پیش کر دے. تے ابو بکر چپ نے تے عرش دے رب نو لاہوریو جلال آ گیا ہے. میں کیا صدیق دے کرانے والے ہو, تھوڑیاں عظمتاں تے شاناں ہی بڑیاں نے. ویکھ لے صدیق دی صداقت تے قیامت تک حرف آ جانا سی جے عرشاں دا رب گواہی نہ دیندا. فرمایا میرے محبوب جی اے دا گواہ زمین تے کوئی نہیں, اے دا گواہ میں عرش بری تے رب خود. فرمایا جبریل اے قرآن لے جا تے جا کے میرے محبوب نو کہہ دے اے صدیق دی صداقت دی گواہی میں عرشاں دا رب تو قرآن بنا کے نازل کر رہا ہوں. آواز آؤندی ہے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق. ہونے تھے ایک بڑی علمی بات میں بیان کرنے لگا. اے جڑا لقد دے نا لام تے کاف, لقد عربی گرامر دی روح نا قسمیاں دے معنی چ بھی ہوندا ہے. تے لام تاکید ہے تے قد تحقیق ہے. جتھے گل بڑی اہم ہوئے نا اوتھے لفظ لقد ہوندا ہے. مثلا چوتھا پارہ اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین. البتہ تحقیق میں مومنات احسان کیتا ہے. لقد من اللہ علی المؤمنین. قرآن دا ایک اور مقام لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم. کتے اللہ فرماتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. کتے اللہ فرماتے ہیں لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق. کتے اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. کنے قرآن چ لقد جمع ہو گئے جن مقام نے نا گل 5 مقامات ہی بڑی اہم ہے. حدیبیہ دا مقام ہے حضرت عثمان دے بارے جدو نبی نے بیعت لئی اللہ نے اتھے بھی کہا لقد رضی اللہ. البتہ تحقیق میں صحابہ تے راضی ہو گیا.
تے کتے کیا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق، جیڑی پیغمبر دی خواب ہے نا اسی انہوں سچا کر کے وکھایا. سبحان. ایتھے اللہ فرماندے نے لقد صدق سمیع اللہ رسول، لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلہم الانبیاء. میرے محبوبہ اے آندے نے اساں گل کئی نہیں، یہودی آندے نے بھے تے میرے ابو بکر نو اے جھوٹا کرنا چاہندے نے، لیکن سن لے محبوبہ لقد سمع اللہ، البتہ تحقیق تیرے رب نے سن لیا. جدو اینا لوکاں نے کیا ان اللہ فقیر ونحن اغنیاء، جدو اینا کیا مسلمانہ دا رب فقیر تے اسی غنیاء، سنکتب ما قالو، سونیا جیڑی گل نہ کہی ہے میں اس قرآن کے اندر لے کے اج نازل کر دیتی ہے. قیامت تک ممبر و محراب کے اندر میری نبی دی امت دے علماء خطابہ فضلا قرآن پڑھتے رہن گے، صدیق دی صداقت دے تذکرے کرتے رہن گے. جے ماں عائشہ تے الزام آیا نبی حضرت ابو بکر دی بیٹی تے، ادوں بھی گوائیاں کنے دتیاں نے؟ او بولو دے صحیح. نبی یوسف تے الزام آندا دودھ پیندا بچہ بولدا، جریج ولی تے الزام آندا دودھ پیندا بچہ بولدا، امی مریم تے الزام آیا دودھ پیندا بچہ بولیا. جدو ابو بکر تے ماں عائشہ تے الزام آیا عرش تو رب سچا بولیا. ہن قیامت تک، اور میں المستدرک حاکم دی ایک حدیث پڑھ رہا سا، راوی کون نے؟ سیدنا حضرت علی قید رضی اللہ تعالی. آندے نے صدیق نو زمین والے صدیق نہیں آندے، عرش معلا دے فرشتے بھی صدیق آندے نے. یہ کون کہہ رہے ہیں؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے کون کہہ رہے ہیں؟ حضرت علی کہہ رہے ہیں. حضرت علی دے بیٹے محمد بن حنفیہ نے پوچھیا بابا جی نبی تو بعد سب تو افضل ترین انسان کون ہے؟ فرمایا بیٹے نبی تو بعد اگر افضل ترین ہے تو ابو بکر ہے، سب تو افضل. اور شیعہ دی ایک بہت بڑی کتاب ہے میرے کو موجود ہے، جلاء العیون ملا باقر مجلسی دی، کشف الغمہ فی معرفت الائمہ. صرف پاکستان دے ذاکر نہیں، میں بیگم کوٹ چوک دے اندر کتاب اٹھا کے حوالہ بخایا سی. وہ وکری گل ہے، اس تو بعد میری اتنے تقریر نہیں ہون دیں دے. ہر سال، پچھلے سال بھی میں گیا، اتنی پولیس جمع ہو گئی انہاں تقریر نہ ہون دیتی، میں حوالہ چک کے دکھایا سی. ہائے کوفے دی مسجد، ایک بندے نے کیا حضرت علی نو علی نبی تو بعد سب تو افضل علی. ہائے علی نے منبر منگوایا، آپ اتے بیٹھے، فرمایا کوفے دے لوگوں نے جمع کیتا، فرمایا کوفے دے لوگوں سن لو، آج میری تقریر دا عنوان فضائل ابو بکر و عمر ہے، کتاب تیری، حوالہ بھی تیرا، اور تیرے چھاپا خانے نے چھاپی، چھپی بھی ایران دی قم شہر دی، پر بدنصیبی ہے زبان میری. حضرت علی فرمان لگے کوفے دے لوگوں سن لو، اگر نبی تو بعد سب تو افضل ابو بکر ثم عمر ثم عثمان، اگر آج تو بعد کسی نے بات کہی کہ نبی تو بعد علی افضل ہے، علی انہوں کوفے دے چوک سے لمیاں پا کے اسی درے مارے گا. علی دا اتنا پیار رضی اللہ تعالی عنہ. حضرت علی نے کیا فرمایا بیٹے سب تو افضل ابو بکر. بابا جی اور فرمایا ثم عمر. بابا جی پھر فرمایا ثم عثمان. تیسرے نمبر پہ عثمان رضی اللہ تعالی عنہ. ہائے ہائے ہائے. آقا علیہ السلام نو کسی نے پوچھیا، بلکہ اماں جی عائشہ نے پوچھیا رضی اللہ تعالی. حضرت انس کہندے نے نبی جی زمین تے سب تو افضل سب تو زیادہ پیار تسی کدے نہ کر دے؟
فرمایا عائشہ رضی اللہ تعالی اللہ دے رسول اس تو بعد مرداں دے وچوں فرمایا پھر سب تو زیادہ ابو بکر، سب تو زیادہ پیار ابو بکر نہ کرنا رضی اللہ تعالی۔ اور لوگوں ہزارہ تقاریر چ میں بات کہہ چکے ہیں، جاؤ میرا چیلنج ہے، چیلنج کیمرے چ ویڈیو بن رہی ہے، میں کدی بزدلی نہ تقریر نہیں کیتی، بزدل ہو کے، کیونکہ میرا اس خاندان نہ تعلق ہے جڑا بزدلی نہ تعلق ہی کوئی نہیں، بزدل بن کے میں کدی تقریر نہیں کیتی۔ میں کہ جاؤ زمین دی دھرتی تے نبی اپنے گھر دی چار دیواری چو باہر ہوئے، صدیق نال نہ ہوئے، کوئی جگہ پیش کرو، ایک لمحہ صدیق نال نہ ہوئے، آقا گھر دی چار دیواری چو باہر ہون تے صدیق نال نہ کوئی جگہ پیش کرو۔ پوری زندگی میرے نبی دے سجے پاسے ابو بکر رہے اور کھبے پاسے حضرت عمر تلوار پھاڑ کے رہے رضی اللہ تعالی عنہما۔ آپ جدو مسجد نبوی داخل ہو رہے ہیں، سجے ابو بکر کھبے عمر، کیا آپ نے کی فرمایا سی ہاکذا نبعث یوم القیامہ، لوگوں قیامت دے دن اسی قبراں چوں بھی ایویں ہی اٹھائے جاواں گے۔ ہائے ہائے ہائے۔ اور خطیب بغدادی دی ایک عربی دی کتاب ہے المتفق والمفترق، خطیب بغدادی دی کتاب، حدیث آئی آمینہ دے لال فرماندے نے انا و ابو بکر و عمر خلقنا من تربت واحدہ وفیہا ندفن، فرمایا ابو بکر و عمر دے بارے چاکا فرماندے نے میں تے ابو بکر و عمر اسی کوئی مٹی چو پیدا ہوئے ہیں، ایک کوئی مٹی چ دفن ہوواں گے، ایک کوئی مٹی چو اٹھائے جاواں گے۔ لاہور یو مٹی کتھوں لئی ہے؟ آقا فرماندے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، فرمایا میرا گھر تے منبر تک جنی جگہ ہے جنت دا ٹکڑا ہے۔ اما عائشہ دا اجرا کی ہے، بولو دے صحیح، جنت دا ٹکڑا ہے، آنا روضۃ من ریاض الجنہ۔ قرآن کی اندر منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ دنیا دے لوگوں جس مٹی جو بندہ دفن پیدا ہوندا ہے اسی مٹی دے اندر بندہ دفن ہوندا ہے۔ حضرت علامہ احسان دی مٹی کتھوں لئی؟ وہ بولو دے صحیح، جنت البقیع چو لئی، عثمان دے قدمہ چو لئی، امام مالک دے پڑوس چو لئی۔ حضرت عثمان دی قبر 35 ہجری چ بنی ہے، حضرت عثمان دے قدمہ والنا قدمہ وال حضرت علامہ احسان دی قبر، اور جنت البقیع دے اندر بقیع الغرقد 10,000 صحابہ دفن نے۔ کتنے ہزار؟ 10,000۔ نبی دی امہات المومنین صرف ام سلمہ تو علاوہ باقی ساریاں بیویاں ایتھے دفن نے۔ نبی دا بیٹا ابراہیم، قاسم، طیب، عبداللہ سب ایتھے دفن، حضرت فاطمہ ایتھے دفن۔ ہائے ہائے جلیل القدر صحابہ۔ لیکن علامہ صاحب دی جدو قبر پٹی گئی اس جگہ تو کوئی قبر بھی نہیں نکلی، اللہ نے وہ اسپیشل جگہ علامہ احسان واسطے رکھی۔ میں کہا لوگوں بھابیاں نو آندے ہو گستاخ نے، میں جڑے گستاخ نے انہاں دے جدے ایئرپورٹ تے تصویراں لگیاں نے جویں تھانیاں دے اندر اشتہاریاں دیاں لگیاں ہوندیاں نے کہ نہیں، ایویں جدے ایئرپورٹ تے مولویاں دیاں لگیاں نے، پیا مولویاں دا داخلہ بند ہے۔ میں کہا زندہ ہو کے نہیں جا سکتے۔ علامہ بمب دا دھماکہ لاہور وفات ریاض ہسپتال چ جنازہ مسجد نبوی چ قبر عثمان دے قدماں دے اندر۔ ہائے حرمین دے اماماں نے حضرت علامہ صاحب نو خود ہتھاں نال پھڑ کے چک کے قبر چ اٹھائے، حرمین دے اماماں نے۔ اور انہاں دے باپ ظہور شیخ ظہور لائی رحمہ اللہ، انہاں دی بھی قبر جنت البقیع چ۔ اور میں اکثر بیان کرنا مولانا معین الدین لکھوی رحمہ اللہ دے دادا جان مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمہ اللہ سجدے دی حالت دے اندر مسجد نبوی دے اندر سجدے دی حالت فوت ہوئے، اور انہاں دی قبر بھی کتے بنی؟ جنت البقیع دے۔ اور مولانا معین الدین لکھوی دے باپ مولانا محمد علی مدنی رحمہ اللہ دی قبر بھی جنت البقیع۔ میں کنے کو عالم اپنے پیش کرا؟ ہائے ہائے ہائے۔ حضرت ایک دیوبندیاں دے عالم دین گزرے نے مولانا
عبد المجید ندیم آندے نے میں علامہ صاحب دے نال سا جتھے پیر مار کے دعا کی تھی اللہ اتھے جگہ دے آندے نے میں بعد گیا تے اوتھے ہی قبر مری جتھے علامہ نے پیر مارے سی علامہ جتھوں پیدا ہوئے اوتھے ہی دفن ابو بکر و عمر کتھوں پیدا ہوئے نے جنت چو پیدا ہوئے اور زندگی بھی جنت گزاری ہے اج مر کے بھی جنت نے وہ بول دے نہیں قرآن آندا جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے او تے جنتی نے تے جڑے نبی دے روزے ہی سو گئے او بولو دے صحیح او بھی جنتی نے تو جنیاں مرضی گالاں کڈ لے اما عائشہ دا او حجرہ جتھے ڈیلی 70,000 فرشتہ اللہ دیاں رحمتاں لے کے نازل ہو رہے ہیں تے نالے صدیق او شخصیت رضی اللہ تعالیٰ عنہ میں انہاں دے بارے دے اندر اکثر کہنا ہونا ابو بکر اونوں کہندے نے جدے ساریاں نیکیاں موجود نے جدوں میرے پیغمبر علیہ السلام تے پتھر وجے مارے گئے آقا زخمی ہوئے نے تے گھر وال آوندے نے حضرت اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا نے اپنے سر دا دوپٹہ ساڑیا سوا زخماں چ رکھی ہے تے نال کی آندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا سونے اللہ دی قسم رب تھانوں کدی ضائع نہیں کرے گا کیوں انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق سونے تسی صلہ رحمی کرن والے تسی کما کے لوکاں نوں کھوان والے لوکاں دا بوجھ اٹھان والے مہمان نوازیاں کرن والے تے جڑے غریب مسکین لوگ نے انہاں دی اللہ واسطے مدد کرن والے سونے جدے درے خوبیاں ہون رب انہاں بندیاں نوں کدی ضائع کردا ہی نہیں ابو بکر مکہ چھڈ کے جا رہے نے ابن دگنا کافران دا سردار ہے تے جدوں باہر نکلے مکے تو ابن دگنا کے باہر ہے آندا ابو بکر یار کتھے جا رہے ہیں فرمایا تیری قوم نے تنگ کر دیتا ہے میں مکہ چھڈ کے جا رہا ہاں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ابن دگنا کافران دا سردار آندا ہے میں تھوڑی اپنی امان دینا وا آؤ تسی میری امان چو تے لے کے واپس آندا ہے مکے دے چوک چ کھڑا کر لیندا ہے آندا او میرے کافر پائیو او میری برادری والے ہو لوگ جمع ہو گئے ابو بکر دا بازو پھڑ کے کی آندا او ایسے پیارے شخص نو مکے چو نکلن تے مجبور کر دیتا جے ابو بکر نہ نکل سکدا تے نہ اینو کڈیا جا سکدا کیوں انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق اے امام بخاری نے صحیح بخاری چ روایت آندی ہے جیڑیاں خوبیاں ماں ختیجہ نے آمینہ دے لال دیاں بیان کیتیاں اوہی خوبیاں ابو بکر دیاں کافراں دے سردار ابن دگنا نے بیان کیتیاں کیڑی کیڑی مماثلت پیش کری میں صحیح بخاری مولانا داؤد راستی ہے میں وہ پڑھ رہا سا باب فضائل ابو بکر صدیق رضی اللہ تعالی انہاں دے حاشیے دے اندر نا جتھے حدیث دی تشریح لکھی حاشیے حدیث لے کے آئے ابو بکر آندے نے میرا باپ ابو قحافہ نے نا ایک معبد خانہ بنایا سی بتاں دا واڑا جنوں آندے ہو بتاں دا واڑا جتھے میرا باپ پوجا کردا سی میرے ابو جی منو اتنے چھڈ کے واڑے پہ پتر تو انہاں بتاں دی پوجا کر تے میں ذرا اٹھا واسطے چارہ لے ابو بکر ورگے سامنے بت پے نے اگے میرے باپ نے انہاں دے بڑے بڑے کھانے رکھے تے میں کیا ہن اج کل دا مولوی ہوندا انہیں آپ کھا کے نہیں نہ تے انہاں دے لگنے کیوں چاچو نہ انہاں دا ہی لگنا اللہ لیکن ابو بکر پتہ کی آندے نے کھانے اگے پے نے آندے نے الا تاکلون تسی کھاندے نہیں کوئی جواب نہیں آیا مالا ینتقون بول دے نہیں تسی بتاں نو آندے نے تسی کھاندے نہیں تو کوئی جواب مالا ینتقون بول دے نہیں پھر بھی جواب نہیں آیا ابو بکر آندے یار میرے کپڑے پاٹے نے منو کپڑے دے دیو پھر بھی جواب نہیں آیا ابو بکر آندے نے منو بھوک لگی ہے روٹی دے دیو پھر بھی جواب نہیں آیا میرے ابو بکر نے کم حضرت ابراہیم خلیل اللہ والا کیتا ہے
بت پھڑیا کسے دی لت لا دیتی کسے دا سر لا دیتا کسے دی باں لا دیتی اس طرح بتاں دے سارے ٹکڑے ٹکڑے کر دیتے باپ ابو قحافہ ہوندا ہے آن کے ویندا ہے جدوں دیکھدا ہے آن کے اللہ اکبر کبیرہ آن کے دیکھدا ہے تے ویکھیا کسے بت دی لت کوئی نہیں کسے دا بازو کوئی نہیں کسے دی باں کوئی نہیں اللہ اللہ بڑا اجریا پیا تے آندے نے ابو بکر ہے کی کیتا ہی تے باپ ابو بکر باپ نو کی آندے نے ابا جی انہاں نو میں پوچھیا تواڈے اگے کھانے نے تسی کھاندے کیوں نہیں انہاں جواب نہیں دیتا تے میں کیا مینوں کپڑے پہنا دیو انہاں کپڑے نہیں دیتے تے میں کیا مینوں روٹی کھوا دیو انہاں روٹی نہیں کھوائی تے نہ کوئی جواب نہیں دیتا تے مینوں غصہ آیا میں انہاں نو ماریا ہن انہاں نو کہو اے مینوں مارن کیسا جواب انہاں نو کہو پترے بڑے بڑے مانس نے کسے نو کچھ آندے ہی نہیں کسے نو کچھ آندے ہی نہیں تے ابا جی ایڈے شریف پھر خدا نہیں ہو سکتے جڑے اپنا دفاع نہیں کر سکتے پھڑ کے نا غصے نہ اپنی بیوی ام خیر کو لے کہنے لگے ام خیر تیرے پتر نے ویکھ کی نیر مارے بتاں دیاں لتاں باواں نے توڑ دتیاں نے اللہ اکبر اللہ تے ام خیر کی آندیاں نے ابو قحافہ ہونی سمجھ جا جڑے اپنیاں توڑا بیٹھے نے انہاں تیریاں کی جوڑنیاں نے تے نالے ابو بکر نو کچھ نہ کی ام خیر دے الفاظ حدیث دے سینے چ محفوظ نے سن لو فرمایا ابو قحافہ ابو بکر نو کچھ نہ کی جس دن ابو بکر پیدا ہویا سی مینوں آواز آئی سی ام خیر میں تیرے پتر دا نام عرشاں تے صدیق رکھ دیتا ہے تے فرشاں تے عتیق رکھ دیتا ہے اللہ